میں तुहानू एक पढ़ाई दे चला, दिन पर काम करते रहा करो, रात नूं सौण लगे पढ़ाई पढ़ लिया करो, अल्लाह दिन भर दियां थकावटां ते दर्दां दूर फरमा देणगे। लो जी, नबी पाक ने सईदा फातिमा दे बिस्तर दे नाल कोई धागा नहीं बन्निया, उन्हां दे बाजू दे कोई छल्ला नहीं पाया, कोई तवीज़ नहीं पढ़ के दिता। तां ही ते अज मैं कह रहा, ला छल्ला था वला कड़ा था वला धागा था, कोई छल्ला नहीं कोई कड़ा नहीं कोई। यार अपना कारोबार चमकाओ, ठीक है, लोगों दियां तुसीं अकीदियां ईमान नाल खेडना ते खेडो, लेकिन अली दा नाम ते ना लवो। कईयां मैं सुनिया पता की आंदे ने, अली हम तेरे हैं, जहन्नम के लिए वहाबी बतेरे हैं। कबरां दी पूजा तुसी करो, घोड़ियां दी पूजा तुसी करो, छल्लियां दी पूजा तुसी करो, घोड़ियां दी पूजा तुसी करो। अली हम तेरे हैं, जहन्नम के लिए वहाबी बतेरे हैं। और जिन्हां नूं अल्लाह पाक ने अकीदा तौहीद दी गैरत अता फरमाई है, रब ने जन्नत बनाई उन्हां खुश नसीबां वास्ते वे। बाहर सूरत मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने कोई छल्ला कड़ा धागा मेरे पैगंबर ने अपनी बेटी नूं नहीं दिता। आपने फरमाया, फातिमा रात नूं सौण लगे 33 वारी सुभान अल्लाह, 33 वारी अल्हम्दुलिल्लाह दे गूंज पा दियो। 34 दफा रब दी बड़ाई दा नारा ते एडी आवाज सुस्त, 33 दफा सुभान अल्लाह, 33 दफा अल्हम्दुलिल्लाह ते 34 दफा अल्लाह अकबर पढ़ के सोना तुहाडा काम है, थकावटां दूर करना रब्बुल आलमीन दा काम है। सैयदना अली फरमांदे ने, मैं जंग दियां रातां, मैनू हाफिज इब्ने कय्यम याद आ गया, मैनू इब्ने तैमिया याद आ गया, इब्ने रजब याद आ गया। मेरे बाबियो बुजुर्गो, अज दे मुकामे मुस्तफा प्रोग्राम दा तोहफा समझ के लै जाओ। हाफिज इब्ने तैमिया ते इब्ने कय्यम ने पता की लिखिया है, जेड़ा बंदा नागा ना करे, बिला नागा अपने बिस्तर ते लेटन लग्या, ए तस्बीहाते फातिमा पढ़े, लम याखुदहु अल इया, जिन्नी देर तक जिंदा रहेगा अल्लाह हर किस्म की मुहताजी ते जिस्मानी माजूरी तो महफूज फरमा ले। फिर मैं क्यों ना कवा, अहले बैत ये जितने हैं, आले रसूल ये जितने हैं, ये तारे हैं, ये सितारे हैं, ये हमारे हैं। गूंज पा दियो अल्लाह दी रहमत दे नाल, अल्लाह की कसम ये हमें जान से ज्यादा, एक बार सारे बोलो, अल्लाह की कसम ये हमें जान से ज्यादा। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबानकुमुर रिजसा अहलल बैत। अस्सलामु अलैकुम प्यारे नाज़रीन, ऐसे ही मज़ीद इस्लामी बयानात हासिल करने के लिए अभी हमारे चैनल को सब्सक्राइब कर लें और बेल आइकन जरूर दबा दें ताकि आने वाली कोई भी मुफीद वीडियो आपसे मिस ना हो। वयुतहिरकुम तत्हीरा। सैयदना हसन रज़ी अल्लाह ताला नबी पाक ने अपने कोल बुलाया तो सैयदना हसन फरमांदे ने, अल्लमनी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कलिमातिन अकूलुहुन्ना फी कुनूतिल वितर। सैयदना हसन फरमांदे ने, नबी पाक ने मैनू बुलाया तो आपने फरमाया, हसन मैं तेनू एक दुआ सिखाण लगा, इस दुआ नू वितर दी नमाज अंदर पढ़िया कर, वितर दी नमाज अंदर पढ़िया कर। नबी पाक ने दुआ सिखलाई ते क्या कर, अल्लाहुम्मा हदिनी फीमन हदैत व आफिनी फीमन आफैत व तवल्लनी फीमन तवल्लैत व बारिक ली फीमा आतैत व क़िनी शर्र मा क़ज़ैत। इहदे अंदर भी तौहीद है, हदायत मंगीए ते अल्लाह कोलों, बरकत मंगीए ते अल्लाह कोलों, परेशानियां तो निजात मंगीए ते अल्लाह कोलों। गूंज पा दियो जे इज्जत मंगीए ते लोगो, ऐ जे अहले बैत आले रसूल, ऐ जे अहले बैत आले रसूल, अल्लाह ना जुड़े, अल्लाह ना चिमटे, अल्लाह का जिक्र करने वाले। लो जी, साडे अंदर सब तो बड़ी कमी कुथाई है, असी पंज तन पाक दा नाम लैके, वलियां दा नाम लैके अपने दरबार ते चमकाए, मज़ार ते चमकाए, फीसां ते लईयां, लोगां नूं कल्ले कड़े छड़े धागे पड़ के ते दिते, लेकिन असी लोगां नूं रब दे नाल नहीं जोड़िया, लोगां नूं अज़कार दे नाल नहीं जोड़िया। ना सानू गमी दे अज़कार याद, ना खुशी दे अज़कार याद, ना सुबह दे अज़कार याद, ना शाम दे अज़कार याद, ना सोने दे अज़कार याद, ना चलदियां फिरदियां मुख्तलिफ मवाक़े दे जो पैगंबर ने अज़कार बयान कीती हो याद। आओ लोगो अज़कार ते आ जाओ। मैं अहले बैत दे अज़कार बयान करने चाहना, आले रसूल दे अज़कार बयान करने चाहना। आखिरी दो बातें करके इंशाअल्लाह मैं दुआ करना। अहले बैत ये जितने हैं, ये तारे हैं, ये सितारे हैं, ये हमारे हैं, ये हमें जान से ज्यादा प्यारे
پیارے ہیں میرے مسلک دے بارے پراپوگنڈا نہ کیتا جائے میرے مسلک دے بارے اور خلاف تہمتاں تو کم نہ لیا جائے بلکہ اہل حدیث دا جو حق ہے مشن ہے جو موقف ہے جو مسلک ہے اس نو سنیا جائے سمجھیا جائے بیان کیتا جائے سیدنا علی سیدہ فاطمہ سیدنا حسن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ اپنے سارے اہل بیت نو جمع کیتا ہے ازواجات نو جمع کیتا ہے اپنی بیٹی فاطمہ نو بلایا ہے تے بلا کے میرے پیغمبر نے کی آکھیا ہے جمع اہل بیت ہی سب گھر والے میرے پیغمبر نے اکٹھے کیتے تے پیغمبر پتہ کی فرماندے نے غم بھی آ سکدا ہے تے پریشانی بھی آ سکدی ہے نیکاں پاکاں پنج تن پاک جنہاں نو کہندے انہاں دے بارے نبی پاک نے فرمایا ہے تواڈے تے غم بھی آ سکدا ہے پریشانی بھی آ سکدی ہے جڑا مشکل کشا ہوے اودے تے غم نہیں جی آندا جڑا حاجت روا ہوے اودے پریشانی نہیں جی آندے آپ نے فرمایا کوئی بھی پریشانی آ جائے تے پتہ کی پڑھنا ہے اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا اللہ ہی ساڈا داتا ہے اللہ ہی ساڈا مشکل کشا ہے پھر کیے جے پریشانی آ گئی ہے نہ اسی پہلے رب نہ شرک کیتا ہے نہ اسی آئندہ رب نہ شرک کران گے لو جی جس پریشانی مصیبت اندر ہو اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا ایدا وقت بھی مقرر نہیں تعداد بھی مقرر نہیں چل دے پھر دے بیندے اٹھ دے پڑھو یا اللہ میں تیرے نال غداری کرنے والا نہیں میں تیرے نال بے وفائی کرنے والا نہیں میں تیرا در چھڑنے والا نہیں اے لوگوں لوگ کلمہ پڑھ کے بھی نبی دی سنت تو ٹوٹ گئے ذکر تو ٹوٹ گئے حدیث تو ٹوٹ گئے قرآن تو ٹوٹ گئے حجرے اندر بیٹھ کے درود کڑے جا رہے ہیں اذکار کڑے جا رہے ہیں عجیب و غریب معاملات لوگاں دے اندر عام کیتے جا رہے ہیں اہل حدیث ہو تو اہل حدیث ہونا مبارک ہوئے رب نے سانو اہل بیت آل رسول دی عقیدت بھی عطا فرمائی ہے عقیدہ بھی عطا فرمایا ہے تائیں جیسی علل اعلان آنے ہیں اہل بیت یہ جتنے ہیں یہ تارے ہیں یہ ستارے ہیں یہ ہمارے ہیں اللہ کی قسم یہ ہمیں جان سے زیادہ کسی نے ٹھنڈ پاؤں پھر دعا کریے ہمیں یہ جان سے زیادہ ما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سیدنا حسن و حسین دے بارے میں غالباً بخاری اندر پڑھے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دونوں شہزادے نواسے پیارے انہاں نال نبی پاک بڑا ہی پیار کر دے بڑی محبت کر دے سونے بڑے سن نبی علیہ السلام نو اندیشہ دے خدشہ رہنا کہ نظر بد نہ لگ جائے نظر بد تو بچان واسطے انہاں دے گھٹ تے میرے پیغمبر نے کوئی دھاگا بنیا ہولی بول دے کوئی کڑا پایا اصل نہ دھاگیاں دا کاروبار بڑا سوکھا ہے ہن میں جو 50 دھاگے رکھاں کالے تے 50 رکھاں لال ساڈے فیصلہ آباد کالے بھی چل پے تے پھوک مار مار کے دئی جاواں تے ایک دھاگے دا جے میں 50 روپے بھی ریٹ رکھاں تے دیہاڑی دا 100 دھاگا میرا نکل جائے ایماندار دسو دیہاڑی لگدی ہے کہ نہیں چپ کر کے وہ ریٹ ودا دیا ادھر ویکھو گل مکاواں ایسیاں دیہاڑیاں ساڈی جُتی دی نوک تے اسی دین دے نام تے دکانداری نہیں جے کردے اسی تے کتاب الاذکار تہاڈی خدمت چ پیش کرنے آ تے اس دن دا انتظار کرنے آ کدھر نبی پاک کول حوض کوثر تے جاواں گے تے ساڈا نبی سانو حوض پلائے گا سبحان اللہ لوگو لا چھلا تا ولا کڑا تا ولا دھاگا تا یہ کوئی دین اندر انہاں چیزاں دا تصور نہیں جے انہاں پیاریاں دا نام لے کے شرک کرو تے پھر ساڈے دل اندر خراش نہ آئے انہاں دا نام لے کے بدعات نو فروغ کرو تے پھر ساڈے دل اندر تکلیف نہ آئے اے جے بنیادی سبب ورنہ نہ اسی کسے دا پیو ماریا تے نہ ساڈا کسے نے ماریا اسی آنے آ سیدنا علی دا نام لیندے ہو تے علی دا عقیدہ بھی اپناؤ فاطمہ دا نام لیندے ہو تے عقیدہ بھی اپناؤ حسن و حسین نال پیار کر دیو تے عقیدہ بھی اپناؤ انہاں نال میرے پیغمبر بڑا پیار کر دے اور تانوں میں گلی گل سنانا میں صحیح البخاری چ پڑھیا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے صحابی آپ دے نواسے نے حسن ادھر ویکھو سر دے وال کن پٹی کن مبارک داڑھی مبارک رخسار چہرہ سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ دوروں چل دے ہوندے انجی لگدا سی گویا کہ اللہ دے نبی آ رہے ہیں ایڈے پیارے سن سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ سینہ مبارک پیٹ مبارک رانا تے گھٹنے
سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نبی پاک نا بڑی مشابت رکھ دے، مماثلت رکھ دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم انہوں نظر بد تو بچان واسطے کی کر دے؟ اعیذکما اے بھی ذکر میں الحمدللہ کتاب الاذکار اندر لکھیا ہے، اعیذکما بکلمات اللہ التامات من کل شیطان وہامت ومن کل عین لامت. نبی علیہ السلام فرمان دے حسن و حسین میں تو انہوں اللہ دے کلمیاں دی پناہ چ دینا، اللہ نظر بد تو بھی بچائے، زہریلے جنوراں تو بھی بچائے، تے رب تو انہوں شیطاناں تو بھی بچائے. ارے بھائیو ساڈا جرم ہے وے گل مکاتی جے میں دعا کر لگا جے توجہ رکھیو، ساڈا جرم ہے وے اسی آنے قرآن دیاں دعاواں یاد کرو. یار ساڈا جرم ہے وے اسی آنے نبی علیہ السلام دیاں دسیاں دعاواں یاد کرو، اہل بیت آل رسول دے اذکار یاد کرو. اے پیارے پائیو نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ زیادہ کہہ کے لگا کے حسد ہے تے جیڑا بندہ زیادہ فضول باتاں کردا ہے اللہ پاک دے دل نو سخت کر دیندا ہے، اللہ پاک دے دل نو مردہ کر دیندا ہے. لوگو دکان تے بیٹھے بستر تے لیٹے رب دا ذکر کرو، اید نال دل کھل دے، دل دے اندر نور اتر دے، دل دے دبے دھل دے نے، دل دے داغ دھل دے نے. اللہ دی قسم ذکر طاقت ہے، ذکر نور ہے، ذکر روحانیت ہے، ذکر برکت ہے، ذکر زندگی دا قرار ہے. جیڑا بندہ تنہائی دے اندر رب دا ذکر کرے اللہ پاک انہوں زندگی اندر ہی اپنی جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دے. اہل بیت اہل توحید تھے، اہل ذکر تھے، اہل فکر تھے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پیارے بیٹے سیدنا زین العابدین، حضرت زین العابدین دے پیارے بیٹے محمد باقر رحمت اللہ علیہ. جے میں اسی حضرت امام بخاری دا شان بیان کرنے، امام مالک ابو حنیفہ حضرت احمد بن حنبل دا شان بیان کرنے، سیدنا حسین دے بیٹے نال بھی پیار کرنے. سیدنا زین العابدین دے بیٹے حضرت حسین دے پوتے محمد باقر رحمت اللہ علیہ انہاں دی سواری گم ہو گئی، سواری گم گئی. اللہ کولوں دعا کر دینے، آخری گل سنو بھئی، اللہ کولوں دعا کر دینے آندے یا اللہ میری اونٹنی لب جائے، اونٹنی لب جائے، اللہ میری اونٹنی لب جائے. یا اللہ میرے وال میری راحلہ اونٹنی لٹا دے. اللہ جے مینوں میری اونٹنی لب گئی نا میں تہاڈیاں انیاں تعریفاں کراں گا. اللہ جے میری اونٹنی لب گئی نا تو میں تہاڈیاں انیاں تعریفاں کراں گا اللہ میں تانوں راضی کر دیاں گا. کیا آکھیا اللہ میں تانوں؟ اے نہیں کیا کہ میں دادا ابو دی قبر کو ککڑ لے جاؤں گا، کوئی بچہ لے جاؤں گا. لا چھلا تا ولا کڑا تا ولا تاگا تا، کوئی نہیں جی اہل بیت آل رسول اندر جی میں تو انہوں راضی کر دیا. یار تمہیں کسے پریشانی جے، کوئی شیر دا مسئلہ ہے، کوئی تنخواہ دا مسئلہ ہے، کوئی پیسے روپے دا مسئلہ ہے. گل سن میری جوانا، کدی کنڈی لا کے یا رات نو مسجد اندر آ کے یا گھر دی چھت تے بہ کے پیار محبت دیاں گلاں کریا کر. اللہ جی میرا ہے کام تسی کر دیو میں تانوں راضی کر دیاں گا، اللہ میں تانوں خوش کر دیاں گا. طواف کر کر کے سجدے کر کے قرآن پڑھ کے ذکر کر کے حضرت محمد باقر فرماندے نے جے میری اونٹنی مل گئی تھی اللہ میں تانوں راضی کر دیاں گا. اللہ دا کرنا اونٹنی مل گئی. چند دن گزر گئے جی میں شیخ عبدالناصر قاری عبدالباسط صاحب، مولانا تنویر حافظہ اللہ، دیگر علماء میرے کھبے سجے دائیں بائیں تشریف فرمانے یمین و یسار. انہوں نے آکھیا حضرت جی تانوں اونٹنی لب گئی ہے تے بھول گئے ہو، تسی آندے سو اللہ میں تانوں راضی کر دیاں گا. اتنی تعریف کراں گا تے رب دی تعریف نہیں جے کرنی. حضرت فرماندے نے میں رب دی اتنی تعریف کیتی ہے کہ میں رب راضی کر لیا. پوچھیا تسی کی کیتا ہے؟ فرمان لگے جدوں اس طرح دوروں مینوں میری اونٹنی نظر آئی سی، میری اونٹنی تے جھاتی پئی سی، پہلی نظر پئی سی تے میں اونٹنی نو ویکھ کے آکھیا سی الحمدللہ. کی کیا سی؟ سارے بولو الحمدللہ الحمدللہ الحمدللہ. اہل بیت یہ جتنے ہیں، یہ تارے ہیں، یہ ستارے ہیں، یہ ہمارے ہیں. اللہ کی قسم یہ ہمیں جان سے زیادہ یار اسی انہاں دا نام لے کے شرک نہیں کردے، گھوڑے دے تھلیوں نہیں لنگھ دے، جے چھلے کڑے دھاگے نہیں پاؤندے تے تسی ساڈے بارے ایویں گلاں کردے رہندے ہو. اسی انہاں نال پیار بھی کرنے ہیں یار، انہاں دیاں تانوں دعاواں بھی دسنے ہیں، انہاں دے اذکار بھی دسنے ہیں. اسی انہاں تے مر قربان جانے ہیں. اللہ پاک نے سانوں انہاں دی عزت اور ولایت دا پہرے دار بنا دیتا ہے. حضرت محمد جعفر فرمان لگے، حضرت محمد باقر فرمان لگے میں آکھیا سی الحمدللہ الحمدللہ. اللہ ایک گواچی بھی تیرے حکم نالے، ملی بھی تیرے حکم نالے، تعریف بھی میں تیری کرنا. حضرت آدم علیہ السلام ابن حبان اندر روایت جے تو جنت چو دنیا تے آئے نا سب تو پہلے یہ نہیں سی آکھیا لا الہ الا اللہ، یہ بھی نہیں سی آکھیا اللہ اکبر، یہ بھی نہیں سی آکھیا سبحان اللہ. جنت چو کڈے حضرت آدم نے جدوں کھبا سجا ویکھیا
تے فوراً کہن لگے الحمدللہ، ہر حال چ کیا کر الحمدللہ، گلے شکوے نہ کریا کر، غداری نہ کریا کر، بے وفائی نہ کریا کر. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. ایتھے لوگ نا حضرت علی دا لیندے نے تے اپنی کھوتی ریڑھی دے نال چھتر بندے نے. میرا محلہ ہے نیو آسم ٹاؤن فیصلہ آباد، وہ ساڈے اتنے ایک بھا رہندا ہے تے میں گیا کھوتے ریڑے دے نال چھتر کیوں بنے؟ آندا شیخ صاحب نظریں بد نہیں لگدی. میں گیا تو 60 لاکھ دی پراڈو تے بیٹھا ہے، بیٹھا تو کھوتے ریڑے تے تینوں نظریں بد کی لگنی؟ میں کہا اللہ دی قسم ہے کھوتے ریڑے نالوں بہتا سونا تو ہے، دھاگا پا کے میں کہ چھتر گلے چ بھی پا لا کہ تینوں بھی نظریں بد نہ لگ جائے. چھتر پوجدے ہو، کڑے پوجدے جے، دھاگے پوجدے جے، اور لوگو ایتل کرسی پڑھو، معوذات پڑھو، آخری کل پڑھو، رسول اللہ دیاں دعاواں پڑھو. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل ال. بچے نو پیڑی دے کے چلے، 5 مرلے دا پلاٹ دے کے چلے، لکھاں روپیہ دے کے چلے، جے صبح شام دے ذکر نہیں نہ دے کے گیا جوان پتر نو سمجھ لے کچھ نہیں دے کے گیا. اور 5 لاکھ دا جہیب دین والے آ جے اپنی تھی نو کتاب الاذکار کوئی بھی دعاواں والی کتاب یاد کروا کے نال نہیں نہ توری، سمجھ لے تو بے اولاد ہی دنیا تو ٹر گئے ہیں، بے اولاد ہی دنیا تو ٹر گئے ہیں. اپنے علاقے دے مدارس آباد کرو، بچیاں دے مدارس آباد کرو، بچیاں دے مدارس آباد کرو، حدیث مصطفیٰ نو یاد کرو، اذکار نو یاد کرو. اللہ دے حضور میں دعا کرنا اے میری اللہ سانو اس سچی عقیدے تے زندہ رکھ کے اللہ سانو اس سچی عقیدے تے موت نصیب فرما. السلام علیکم پیارے ناظرین، اللہ تعالیٰ سے دعا ہے یہ بیان آپ کے لیے نفع بخش ثابت ہو. اگر آپ کو یہ ویڈیو پسند آئی ہو چینل کو سبسکرائب کر لیں اور اپنے دوستوں کے ساتھ بھی شیئر کر. مزید دعاؤں، وظائف، اسلامی رہنمائی اور ایمان افروز بیانات کے لیے ہمارے ساتھ جڑے رہیں. اللہ حافظ.